الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله گونج پا دو صلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ رمضان المبارک اپنیاں پوریاں تابانیاں اور بہاران بکھیر کے اللہ دا مہمان مہینہ تشریف واپس لگے جا رہے ہیں جمعۃ الوداع دی موقع تھی اسی رمضان المبارک دے آخری عشرہ دے حوالہ نل عظمت قرآن اور نزول قرآن اور فضائل قرآن دے حوالے نل گفتگو انشاءاللہ عرض کریں گے رمضان المبارک چونکہ قرآن مجید دی سالگرہ دا مہینہ ہے اس ماہ مکرم دے اندر اللہ رب العزت نے اپنے حبیب لبیب علیہ السلام دے سینہ اقدس تے قرآن مجید نازل فرمایا رمضان المبارک دی آخری عشرہ دی کوئی ایک تاکرات جس دے بچہ اللہ کریم نے اپنے محبوب نو شب قدر نو قرآن مجید فرقان حمید دی نعمت عطا فرمائی اپنے محبوب کریم علیہ السلام تے قرآن نازل فرمایا قرآن مجید فرقان حمید دے اندر اللہ رب العزت نے بے شمار آیات بینات جو قرآن دی عظمت نزول قرآن صاحب قرآن فضائل قرآن دی اہمیت نو بار بار آیات بینات جو واضح فرمایا میں جڑی آیت مبارکہ تلاوت کی تھی اس آیت مبارکہ چبی رب تعالیٰ نے ارشاد فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا ذِکر فرمایا کہ اساں اس ذکر نو یعنی اس قرآن نو نازل فرمایا وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اور اسی ہی ادھی حفاظت کرنے والے ہیں قرآن مجید فرقان حمید اللہ کریم نے
تقریباً 23 سال اپنے محبوب کریم علیہ السلام دے سینہ اقدس تے نازل فرمایا فَإِنَّهُ نَزَّلَهُ عَلَى قَلْبِكَ ارشاد فرمایا کہ محبوب اساں تو ہاڑے سینہ اقدس تے انہوں نازل تو ہاڑے قلب اطہر تے دل انور تے نازل فرمایا گرامی قدر حضرات غار حرائے نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ دی یاد چمگن نے رمضان المبارک دی کو مقدس رات سید عالم صلی اللہ علیہ وسلم ویتفکرون فی خلق السماوات والارض زمین تے آسمان دی تخلیق جو فکر کر رہے نے تے نال خدا دا ذکر کر رہے نے اچانک جبریل امین علیہ السلام کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے سامنے تشریف لے کے آئے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ میں دیکھا کہ جبریل دا وجود بہت بڑا ہے زمین اور آسمان دے درمیان اتنا بڑا وجود جبریل امین علیہ السلام دا اور جبریل میرے آقا علیہ السلام والویک کے فرمان لگے کہ اقرا پڑھو کون ہے دیوالی صلی اللہ علیہ وآلہ وسلم آپ ارشاد فرماتے نے ما انا بقاری میں پڑھیا نہیں ہوں کیونکہ نبی کریم علیہ السلام امی نبی نے نا اللہ نے قرآن مجید جو فرمایا نبی جل امی اے امی نبی ہے امید ابانی ای بھی ہے کہ جنہوں کسی نے پڑھایا نہ ہوئے جدہ کوئی انسان استاد نہ ہوئے اور تاریخ کائنات گواہ ہے کہ میرے نبی نے کسی استاد کے سامنے بیٹھ کے زانوے تلمز دے کے کر کے الف با تا سا نہیں پڑھیا کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم فرمان لگے ما انا بقاری میں پڑھیا نہیں ہوں جبریل امین علیہ السلام نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پکڑ کے سینے دے نال لگایا تے زور نال دبایا سرکار فرما دے کہ جبریل دے دباون دے نو تکلیف ہوئی جبریل نے چھوڑیا تے پھر عرض کر دے اقرا پڑھو تسی جڑی حیرت نہ مینوں ویکھ رہے ہو نا شاید تو انہوں یقین ہی نہیں کہ جمعہ دا ٹائم ہو گیا ہے ٹائم بھی ہو گیا اور تقریر بھی شروع ہو گئی ہے ان سبحان اللہ کہنا شروع کر دیو جا کے بیٹھو وقت تھوڑا ہوتا ہے میں اگلہ بے شمار ساریاں کرنی ہیں توڑے نال دوبارہ عرض کی تھی اقرا پڑھو آسمان تو زمین تے اتے ایمان والے واسطے جیڑا سب تو پہلا پیغام آیا اسی پڑھو پڑھو اقرا پڑھو کون ہے دیوالی نے دوبارہ فرمایا ما انا بقاری میں پڑھیا نہیں ہوں میں نہیں پڑھیا جبریل امین علیہ السلام نے دوبارہ سینے نہ لگا کہ نبی پاک نے زور نہ دبایا حضور فرماتے نے میں نے تکلیف ہوئی چھوڑیا پھر کہنے لگے اقرا پڑھو نبی پاک نے فرمایا ما انا بقاری میں پڑھیا نہیں ہوں تیسری بار جب جبریل امین علیہ السلام نے دبا کے چھوڑ کے آکھیا نا اقرا مگر ہن صرف اقرا نہیں آکھیا پڑھا قرآن ہر بندے نہ میری گل نہیں میں بعض اوک بندے نہ گلہ کرنی نے میرا دل کرتا ہے میں تو انہوں جو قرآن دا پیغام سنا کے جدو بھیجا نا تو ہاڑی اگلی زندگی دی ہر رات قرآن پڑھ دے گزر جاوے آج او والا پیغام لے کے جاؤ کہ ہر رات زندگی دی قرآن دی تلاوت چ گزر جاوے قالِ دیوالی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما انا بقاری علماء نے لکھا ہے جب ترجمہ میرے نبی فرمایا میں پڑھیا ہوں نہیں جبریل ہاتھ جوڑ کے تیسری بار عرض کی تھی اقرأ باسم ربک الذی خلق عرض کی تھی سونیا پڑھو سر رب دے نام دے نال
اللہ نے ارشاد فرمایا وَحَلَقْنَا لَهُ الْحَدِيدَ پروردگار نے حضرت داؤد نو سرا بنا دا لوہے دا لباس بنا دا علم عطا کیتا حضرت یوسف علیہ السلام دی واری آئی فرمایا وَعَلَّمَكَ ارجع فرمایا اسا حضرت یوسف علیہ السلام نو خواباں دی تعبیر دا علم دیتا حضرت ادھر دی واری آئی فرمایا وَعَلَّمْنَاهُ مِن لَدُنَّا عِلْمًا حضرت خضر نو اسا علم لدنی عطا فرمایا حضرت عیسیٰ نو اللہ نے حکمت عطا کی تھی اللہ نے طب عطا فرمائی حضرت یوسف علیہ السلام خواباں دی تعبیر دا من تأویل الاحادیث فرمایا سا خواباں دی تعبیر دا علم دیتا کسے نو نامہ دا علم دیتا کسے نو زرا دا علم دیتا کسے نو خواباں دی تعبیر دا علم دیتا کسے نو طب دا علم دیتا جب یار دی واری آئی فرمایا علم القرآن یار نو قرآن پڑھا یار دی واری فرمایا علم القرآن زندہ باد قرآن پڑھایا کسی نے کچھ سکھایا کسی نے کچھ سکھایا کسی نے کچھ سکھایا محمد نے قرآن سکھایا پر سکھایا کدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ آدم علیہ السلام دی یعنی انسان دی تخلیق تو 1000 سال پہلے انسان دی تخلیق تو 1000 سال پہلے فرشتیاں نے سورہ تاہا سورہ یاسین دی تلاوت سنی تے ملائکہ نے عرض کی تھی یا اللہ کیڑی خوشبخت قوم ہوئے گی جنہوں ایڈا سونا کلام دے گا سنی ماں دا پتر بولے سبحان اللہ جنہوں قرآن تے قرآن والے نال پیارے ہو بولے سبحان اللہ تے جنہیں سبحان اللہ بولنے لال اپنا تے نال دے دا ہاتھ چکے بولے سبحان اللہ منو جاگ دے بندے چاہی دینے ورنہ جنہ نہیں بولنا باہر چلے جاؤ تے ماشاءاللہ باہر بابا بولن والے بیٹھے انہوں نے اندر بلا لینے رمضان شریف دباہ مکرم جا رہے ہیں جدائیاں دیکھے سال بعد نصیبہ والے کو جو ہونگے کئی ایسے سن جڑے پچھلے سال ہین سن تھے اس سال نہیں ہیں پتہ نہیں اگلے سال کنوں بیٹھنا نصیب ہوئے یا نہ ہوئے جمعۃ الوداع اج دعاواں دی قبولیت دا دینے آخری جمعۃ المبارک رمضان المبارک دا آؤ قرآن دا پیغام لے کے جائیے اپنے گھراں دے اندر پہلے سنو قرآن تے قرآن والے دی شان پھر میں تانوں قرآن دا پیغام سناواں گا ہن پڑھیے قرآن بھائی اللہ نے ارشاد فرمایا الرحمن علم القرآن خلق الانسان پروردگار نے فرمایا رحمان نے اپنے یار کو قرآن سکھایا نالے انسان بالغ بنایا فرشتیاں نے انسان دی تخلیق 1000 سال پہلے میرے آقا نے فرمایا ہاتھ یاسین سورہ دی تلاوت سنی پتہ لگیا انسان بالغ بنیا قرآن پہلے بھی موجود ہے نوجوان جب جبریل نے سینے نہ لگایا عرض کی تھی اقرا بسم ربک الذی خلق آکھیا پڑھا اپنے رب دے نام دے نال جڑے رب نے تینوں پیدا کیتا ہے کسے بندے نوں کم آکھیو نہ کرے دوجی ماں رکھیے نہ کرے تیسری ماں رکھیے نہ کرے انہوں آکھیدا تینوں رب دے نام دا واسطہ ہی جب جبریل نے 3 بار آکھیا اقرا پڑھو میرے نبی نہیں پڑھیا عرض کی تھی اقرا بسم ربک الذی خلق پڑھ تینوں تیرے رب دے نام دا واسطہ ہی جبریل ایک آیت سنانا ہے میرے نبی نے 5 آیتاں کھولو سنا کے دسیا میں تیرے کو نہیں پڑھنا میں پڑھیا پڑھایا پڑھے آیا میں ایک چھوٹا جا نکتہ عرض کرنا جے سمجھ آؤ بس شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات ہے میرے نبی نو قرآن کدوں دا ہوندا سی
میں پہلے دس لواں میرے نبی نو جبریل نے نہیں پڑھایا، مت کوئی یہ سمجھے کہ ہورے جدو غار حراء چ نزول قرآن ہویا تے جبریل وحی لے کے آئے، ہورے ادو نبی پاک نو قرآن آیا، ہورے جبریل نے پڑھایا۔ کئی لوگاں نے لکھیا دیکھو نا جبریل نبی دا استاد ہے، نا آؤ میں تانوں دساں میرے نبی کدوں دا قرآن پڑھیا تے کنا کو پڑھیا تے کیویں پڑھیا، پڑھان والا کون سی؟ گرامی قدر حضرات، اللہ نے قرآن پاک وچ فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، فرمایا محبوب تسی خلق عظیم تے فائز ہو، وارث ہو۔ بات سمجھنی ہے، خلق کنو کہندے نے؟ ایک لفظ ہوندہ خلق، ایک ہوندہ خلق۔ خلق دا معنی ہوندہ پیدائش، تخلیق کرنا۔ خلق ہوندی ہے انسان دی عادت۔ توجہ ہے؟ خلق ہو رہا ہے، خلق ہو رہا ہے۔ اللہ فرمایا انک لعلی خلق عظیم، تسی خلق عظیم دے وارث ہو، خلق عظیم دے اتے فائز ہو۔ انج کہہ لواں کہ خلق انسان دی ظاہر دا نا ہے تے خلق انسان دے باطن دا نا ہے۔ جدو انسان پیدا ہوندہ ہے وہ خلق بھی ہوندہ ہے تے خلق بھی لے کے آندہ ہے۔ خلق انسان دی تخلیق یعنی وہ دی صورت تے خلق سیرت، یہ دوئیں چیزاں انسان نال لے کے آندہ ہے۔ میں ایدے تے لبی بحث نہیں کرنی، یہ پھر کسی ویلے اخلاق رسول تے گل کرانگے کہ ایدے تے بحث کرانگے۔ ہن اللہ فرما رہے کہ تسی خلق عظیم تے فائز ہو۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، اسے نے نا اما عائشہ صدیقہ نو پوچھیا کہ نبی پاک دا اخلاق کیے، کیویں دا اخلاق سی نبی پاک دا؟ اما عائشہ صدیقہ نے ایک کوئی جملے چ ساری گل سنا دیتی، فرما دیا نے کانا خلقہ القرآن، فرما دیا آ جڑا قرآن ہے نا یہ سارا ہی نبی دا اخلاق ہے۔ آ جڑا قرآن ہے سارا نبی دا۔ میرا دل کردہ میں پہلے ترجمہ حضرت میاں محمد بخش کل کروا دیوا تاکہ تھوڑا تھوڑا جا ذوق زندہ ہوئے کہ میں تو اپنی گل آسانی دے نال سمجھا سکا۔ میاں محمد بخش نے نا ادھا ترجمہ دو ہی مصرے جو فرما دیتا کہ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے زیران زبران زیران زبران شتا آپ ارشاد فرما دیا نے کانا خلقہ القرآن، آ جڑا قرآن ہے نا اے نبی دا خلق ہے۔ ہن قرآن کدوں دا ایتے انسان دی تخلیق تو پہلے سی تے اما عائشہ کی فرماریاں کانا خلقہ القرآن، آ جڑا قرآن ہے نبی دا خلق ہے۔ ہن قرآن تے انسان دی تخلیق تو بھی پہلے سی۔ میں ہور آسان کر دے ماں، قرآن آیا نا جدو جبریل قرآن لے کے اللہ نے رشاہ فرمایا نماز پڑھو، سانا پتہ لگے اللہ نماز پسند ہے۔ اللہ نے فرمایا سچ بولو، سانو پھر پتہ لگے سچ بولنا اللہ نو پسند ہے۔ اللہ نے رشاہ فرمایا غریباں نال پیار کرے آج، پتہ چل گیا اللہ نو غریباں نال پیار کرنا پسند ہے۔ اللہ نے قرآن جو فرمایا یتیماں دا خیال رکھے آج، سانو پھر پتہ چلے آج اللہ نے یتیماں نال پیار کرنا پسند ہے۔ جدو قرآن آیا سانو پھر پتہ چلے اللہ نو کی پسند ہے، اللہ نو کی نا پسند ہے۔ انہوں خلق کیا جاتا ہے، انہوں اخلاق کیا جاتا ہے۔ جڑیاں چیزاں اللہ نو پسند نے وہ انسان نو پسند آمد، جڑیاں اللہ نو نا پسند نے وہ انسان
آسان کرا اور آسان کر دے نبی پاک دی امی فرما دیا جدو آئے نا نبی پاک دنیا تے تشریف لے آئے تے آپ فرما دیا آن دیا ہی سجدہ کیتا اچھا جے قرآن نہیں آیا بات سمجھ رہے ہو اجے قرآن نہیں آیا کہ قرآن آکے اقیم الصلاۃ نماز پڑھو سجدہ کرو پر نبی پاک جدو ماں دی گودی چاہے نا تے پہلے ویلے جڑا کام کیتا ہو سجدہ اچھا سجدہ خلق ہے کہ نہیں سچی دسے آجے سجدے چبے کے لگ دے نا بندہ نیکے ہن سجدہ خلق ہے اخلاق دی ایک صفت ہے میرے نبی نے آن دے سجدہ کیتا جدو گینا محلیمہ دے گا تو اسی اجے سمجھے نہیں گل میں بڑی بخیر لئیے مگر میں جلدی جلدی کٹھیا کر کے میں آگے جانا ہے کہ ٹائم تھوڑا تے میرے کو گلاں بدھیریاں نے نا اما حلیمہ دے گھر گئے تے اما حلیمہ فرما دی جڑی نبی پاک نے پہلی گل کی تھی نا ساڈا بچہ پہلی باری بولے تے یا امی کہندے یا ابو کہندے ہے نا تے اما حلیمہ فرما دی جدو سرکار پہلی بار بولے نا تے جڑا جملہ بولے جملہ ایسی اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ سبحان اللہ بکرۃ و اصیلا پہلا جملہ میرے نبی نے اپنے لبا مبارکہ جو جڑا ارشاد فرمایا ہن ہے بچپن رسول اجے قرآن آیا بولے اجے قرآن آیا نبی پاک 12 سال دی عمر وچ ملک شام اپنے چاچا ابو طالب دے نال رستے چ ایک پادری ملیا او پادری نے نبی کریم علیہ السلام نو پوچھیا بچپن 12 سال دی عمر تے کمرے چ لے گیا تے کہن لگا کہ ذرا اپنے جاگر تے سعود دی کیفیت دسے آجے نبی پاک نے ساری کیفیتاں دسیاں نا تے کہن لگا بتاں دے بارے تہاڈا کی خیال ہے آ جڑے کعبے تے تہاڈے بت نے مکے دے اندر انہاں دے بارے تہاڈا کی خیال ہے نبی پاک نے فرمایا میرے نال وڈا انہاں دا دشمن ہی کوئی نہیں سنی ماں دا پتر بولے سبحان اللہ اجے قرآن آیا نہیں تے نبی پاک 12 سال دی عمر او پادری نو کہہ رہے نے ملک شام دے پادری نو بحیرہ راہب نو آپ فرما رہے نے پتاں دا میرے نال وڈا کائنات دشمنی کوئی نہیں اے میرے رب دے دشمن نے میں انہاں دا دشمن ہاں اجے 12 سال دی عمر ہے میرے نبی دی نوجوان جدو کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم 25 سال دی جوانی دے اندر ملک شام اما خدیجہ دا قافلہ لے کے گئے تے راہ وچ جڑا مستورا پادری ملیا اونے بھی پوچھیا سی تہاڈا پتاں دے بارے کی خیال ہے کہ راہ وچ نہیں ملک شام دے اندر جدوں بابے نے آکھیا پتاں دی قسم چکو کہ فرمایا سی بابا اچھا کدے جھوٹے رباں دیاں قسماں نہیں چکیاں نوجوان آندے ہی سجدہ کیتا اما حلیمہ دے گھر اللہ دی وحدانیت دا اعلان کیتا 12 سال دی عمر تے دسیا پتاں دا دشمن 20 سال دی عمر تے دسیا 25 سال تے دسیا کہ میں پتاں دا دشمن ہوں پتہ چلیا اللہ نو جیڑیاں گلاں پسند نے او تے اللہ نے قرآن وچ دسیاں پر قرآن بعد وچ آیا او ساریاں صفتاں محمد وچ پہلے موجود نے نہ کبھی مکا دیواں جبریل دے 40 سالاں بعد قرآن لے کے آیا پتہ چلیا قرآن اور کچھ نہیں رب نے یار دیاں نعتاں لکھ کے بھیجیاں قرآن محمد دیاں نعتاں جیڑیاں رب نو گلاں پسند سن نا اور قرآن وچ نے اور او تے ساریاں بچپن چ حضور چ سن پتہ لگیا جیڑیاں جیڑیاں اداواں ماہی دیاں سن نا ہن پڑھا قرآن پہلے سنو قرآن پھر سنو کلام میں دو میں چیزاں نال نال سنا دے او جیڑیاں محبوب دیاں سن نا اداواں اللہ نے وہی قرآن بنا دیتی ہیں زیراں زبراں تے شدہ مدہ شان تیری وچ آئیاں آما لوکاں خبر نہ کھائی خاصا ہی رمضان پائیاں اے قرآن تے محمد دیاں ادامہ دا نام ہے قرآن تے محمد دیاں صفتاں دا نام ہے مت کوئی سمجھے کہ حضرت جبریل قرآن لے کے آیا تے پھر نبی نے قرآن پڑھیا نا نا قرآن تے بڑی بات آیا ہے
رب نے تے یار نو بڑی دیر پہلے دا پڑھا دیتا ہے. میں ہور تھوڑی جی آسانی نہ کر دے اپنی تسلی واسطے. میں چونکہ نقشبندی مجددی ہے, میرے مجدد پاک حضور رضی اللہ تعالیٰ نے فرما دینے کہ عالم ارواح دے اندر جدو انسان اجے بنے ہی نہیں, نبیان دیاں روحاں دی تربیت میرے نبی دی روح پاک کر دی رہی ہے. اور علماء, خاص علماء جڑے واقعی علماء نے وہ فرما دینے کہ نبی پاک اپنے آمن تو پہلے بھی جدو نبی لوگن تبلیغ کر دے سننا تے نبی پاک دی روح پاک نبیان دی اوتھے بھی تربیت کر دی سی. نبیان نو دس دی سی حضور دی روح پاک کہ نبیوں تبلیغ کی میں کرنی ہے. نبیان دی روحاں دی تربیت میرے نبی دی روح پاک کر دی سی. پتہ چلے آجے آئے نہیں تے تربیت ادو بھی نبیان دی پہ کر دے نے تے جیڑا آؤں تو پہلے نبیان دی تربیت کر دے. میں نے سچی دس قیامت تک سارے انسانوں محمد دی لوڑ نہیں, آج بھی لوڑ نہیں نبی دے بوئے پہ جان دی. قرآن سمجھنا ہے تے محمد دے بوئے جانا پوے گا کیونکہ تربیت روح مصطفیٰ پہ کر دے. میں تینے جب پڑھا گا ہے تیری کسے قدر پیاری رسول اللہ تیری کسے قدر پیاری ادائیں. جدہ کھائیے ہن جڑا ہاتھ کھڑا کرے جدی امی نے دس کے بھیجا میں تینوں پالے ساری زندگی محمد دے لنگر تے ہوئے. او پاویں اندر بیٹھا یا بات تشریف فرماؤ جتھے بھی تشریف فرماؤ اپنا تے نام دے ہاتھ چکائی ہاتھ نیوا نہیں کرنا, رود نہ ماریا جے. میں پڑھن لگا نبی دی نات میرے بابا جی سائیں فرماتے ہوندے پٹ پاوے او سونا جڑا کنا نو کھاوے. بی بی بہن کوئی ہوئے کان چونے سونا پہنے ہوئے تے کان گل جائے سونا اتار کے سٹ دیندی کہندی پٹ پاوے سونا جڑا کنا نو کھاوے. تے میرے بابا جی فرماتے ہوندے سن پٹ پاوے او زبان او جڑی محمد دی نات ہی نہ پڑھے. پٹ پوے او زبان جڑی کملی والے دی نات نہ پڑھے کی کرنی او زبان. تو سارے مل کے میرے نال پڑھیے تیری کسے قدر پیاری ادائیں یا میں بھی پڑھنا تو سا پڑھنا تمہاری آواز سنیے تیری کسے قدر پیاری ادائیں. نہ بھئی جنا کرو گونج پاج زور لگایا جے تیری کسے قدر پیاری ادائیں. یا رسول اللہ دیا گونجا پا دیو تیری کسے قدر پیاری ادائیں.
موک دیا مکا دیتی فرما انا تینا کل کوثر اللہ فرمایا تینوں تھوڑا دیتا ہی اساں کچھ نہیں جو دیتا کوثر ہی دیتا ہے گنتیاں مک جان محمد دیا شانہ نہیں مک دیا اور رب دا قرآن مک گیا پر رب نے آخر تے انا تینا کل کوثر ہی آخ دیتا فرمایا کیڑی کیڑی گن گن کے دساں گنتیاں ہی مک گئیاں سونیا تیریاں شانہ تھوڑا جا حولا بولو بار آواز نہ جاوے صدقہ ہی جاواں ہونے لنگر وانڈ کے ویکھ لو تے رولا ویکھیا جی ہون جیلم تو ایک ساتھی میرے ماشاءاللہ آئے گئے تھے روات اور راول پھنڈی تو کی آکھن گیا سی صاحب سکال کوٹ والے تو آڑے کو بول دے نہیں روند نہ مارو پوری دنیا تو آڑا پیغام کیمرے اندے ذریعے جانا ہے دسو بلا جنابی دے جڑے دیوانے سیال کوٹ والے کیویں نبی دیاں ناتا پڑھ دینے رب بھی کہندا ہے تیری اسے قدر رب فرماندہ لو انزلنا حاضر قرآن علی جبل جے کردہ نا پہاڑ تے نازل اللہ فرماندہ پہاڑ لا رئیتہ خاشیا متصدیا من خشیت اللہ اللہ دی خشیت خوفنا پہاڑ ریزہ ریزہ ہو جاندے وہ جیڑا قرآن پہاڑ تے نازل ہوندہ پھٹ جاندے پہاڑ وہ قرآن میرے نبی دے سینے تے نازل ہو رہے تیرے حوصلیاں تو صدقے تیرے سینے دی تیرے دل دی قوت و قربان داما میرے ماہیہ قرآن نازل ہو رہا میرے نبی دے سینے ہوتے جبریل نے دسیا کہ جبریل تو میرا استاد نہیں میں پڑھیا پڑھایا آیا تے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةِ نبی پڑھن نہیں آؤں دے نبی پڑھانا آؤں دے نبی پڑھن نہیں آؤں دے نبی پڑھانا آؤں دے نوجوانوں اللہ نے فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّکْرَ اس ذکر نو اس قرآن نو اسائی نازل کیتا وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ یہ دی حفاظت بھی اسی آپ کرنے ہیں اور رب آپ حفاظت کیویں کر دے کیویں رب دی حفاظت کر دے میں ادھے تے چند جملے انشاءاللہ عرض کر کے نا پھر آپ احباب نو دوسرے پینڈ بھی جے پانا بھائی میں وہ جنہ قرآن پڑھیا رب نے انہوں نے شانہ کیسیاں دیتی ہیں وہ حفاظت کی میں کر دے مامون بادشاہ ہارون رشید دا بیٹا ہر سال اپنے دربار دے اندر ایک بہت بڑی مجلس ایک بہت بڑی محفل کران دے او دے وچ ہر مذہب دے علماء آن دے ایک یہودی عالم آیا انہیں بڑی اچھی تقریر کی تھی اپنے مذہب دے الفاظ بھی بڑے خوبصورت جملے بڑے خوبصورت آواز اچھی لہجہ اچھا سمجھاون دا انداز بھی خوب علم بھی خوب وہ عالم جدو یہودیاں دا چلیا تے مامون بادشاہ نے پوچھا کہ تو کیڑے مذہب دا کہہ لگا میں یہودیاں مامون کہنے لگا تو اتنا پڑھیا لکھیا ہے تینوں اللہ نے اتنا علم عطا کیتا ہے تو مسلمان کیوں نہیں ہو جاتا وہ یہودی عالم کہنے لگا کہ میں اپنے باپ دادے دین تے ٹھیک ہاں میرے باپ دادے والا دین ٹھیک ہے اگلے سال جدوں مامون بادشاہ نے محفل کروائی نا تو اوہی عالم آیا مگر اس سالوں نے اسلام دی تے کملی والدیاں شانہ بیان کی دیا مامون نے انہوں پوچھا کہ پچھلے سال میں تینوں آپ اسلام دی دعوت دیتی تے تو قبول نہ کی تھی اس سال تو آیا ہے تے اسلام دی عظمت بیان کر رہے ہیں انہیں آکھا جی میں مسلمان ہو گیا مامون بادشاہ نے پوچھا کہ تیرے مسلمان ہومت دی وجہ کی ہے
کہنے لگا میں نے اللہ نے علم تے عطا کیتا سی تے ایک دن بیٹھے میں نے خیال آیا کہ آسمان تو اللہ نے 4 آسمانی کتابہ نازل کی تھی، اللہ نے ادیان مذہب دنیا تے بھیجے، میں ذرا چیک کر کے ویکھاں کہ اصل دین جڑا ہن موجود ہے اور جڑا رب نو پسند ہے وہ کیڑا ہے۔ کہنے لگا اللہ نے میں علم دے نال نال کتابت دا شوق بھی دیتا ہے کہ میں کتابت بڑی اچھی کر لینا، میں لکھائی بڑی اچھی کر لینا، خوش خطی بہت اچھی ہے میری۔ کہنے لگا میں تورات لکھی تے تورات دے میں 3 جلداں لکھیاں، 3 کتاباں لکھیاں، 3 نسخے لکھے، اور کہندا کہ میں تورات دے وچ رد و بدل کر دیتا، ادھر دی آیت ادھر کر دیتی، ادھر دی ادھر کر دیتی، کچھ گلاں وچ اپنے کول شامل کر کے نا میں بڑا خوبصورت لکھ کے نا تے میں یہودیاں دے کنیسہ چ لے گیا، انہاں دے معبد وچ کنیسہ عبادت خانہ، اسی مسجد کہنے ہاں او کنیسہ کہندے، کہندا میں انہاں دی عبادت خانے چ لے گیا تے میں آکھیا خرید لو، انہاں خرید لیا، 3 جلداں خرید لئی۔ کہتا میں گھر آکے نا تے انجیل لکھنا شروع کی تھی، میں 3 نسخے انجیل دے بھی لکھے، او دے چھ میں رد و بدل کر لیا، جدو میں او دے چھ رد و بدل کر کے تے میں عیسائیاں دے چرچ چلے گیا، گرجے چلے گیا، پادریاں نو جا کے پیش کیتا، انہاں کہا بہت خوبصورت لکھے ہے، انہاں انجیل خرید لے، ہن میرا ارادہ بڑے میں قرآن لکھا، کہندا جدو میں قرآن لکھیا نا تے قرآن چوی میں رد و بدل کیتا، تبدیلی کیتی، زیرہ دیا زبران دیا پیشہ بنا دیتیاں، ادھر دیا آیت ادھر تے ادھر والی ادھر کچھ اپنے کلو گلہ میں شامل کر لیا۔ کہندا میں جدو لے کے مسلمانہ دے بازار چ گیا نا تے میں دکاندارانو آکھیا قرآن خریدو، نہ آکھیا بھائی انج نہیں خریدیا جاندا، پہلے کوئی حافظ بلاواں گے تے چیک کران گے۔ کہندا جدو انہوں نے چیک کیتا تے انہوں نے آکھیا بھائی ایسا نہیں خریدنا، یہ تو غلط لکھیا ہے۔ کہندا میں نے یقین ہو گیا کہ اسلام ہی او دین ہے جدے چ تبدیلی اصل دین ہے۔ نوجوانوں اتھے گل مک نہیں گئی، حضرت یحییٰ بن اقسم بہت بڑے اللہ دے ولی گزرے، آپ فرماتے ہیں اس مجلس اس ویلے ماں بھی موجود ہوں، آپ فرماتے ہیں میں اس سال حج کرن گیا تے میری حج دے دوران ایک اللہ دے بہت بڑے ولی حضرت عثمان بن عیینہ رضی اللہ تعالیٰ عنہ آپنا ملاقات ہوگی، اے او حضرت سفیان بن عیینہ رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نے 4 سال دے سانتے قرآن مجید حفظ کر لیا سی، 4 سال دی عمر چ قرآن مجید حفظ کر لیا سی۔ آپ فرماتے ہیں آگل میں جدو انہوں نے سنائی نا کہ میں اے مامون بادشاہ دے دربار چ ویکھ کے آیا، آپ نے فرمایا ایدے چ کوئی تعجب والی گل نہیں، میں کہا جی کیوں نہیں تعجب والی گل؟ حضرت سفیان رضی اللہ تعالیٰ عنہ نے قرآن پڑھے آپ نے فرمایا جدو قرآن تے زبور تے انجیل دی گل آئی، اللہ کریم نے قرآن پاک کے فرمایا بِمَسْتُحْفِظُوا الکتاب اللہ نے فرمایا انجیل قرآن زبور انہاں دی حفاظت میں یہودیاں دے عیسائیاں نو دے دتی، تے یہودیاں نے آکھیا اپنی کتاباں دی حفاظت کرو، عیسائیاں نے آکھیا اپنی انجیل دی حفاظت کرو۔ جدو قرآن دی باری آئی اللہ نے ارشاد فرمایا کہ نازل بھی ایسا کیتا ہے حفاظت بھی ایسا ہی کرنی، نازل بھی ایسا کیتا تے حفاظت بھی ایسا ہی کرنی۔ پاکستان بنن تو پہلے پنجاب دے اندر ایک سکھ گورنر سی، صوبے دا وزیر اعلیٰ بنیا، بہت دیر پرانی گل ہے تاریخ، رنجیت سنگھ دا نام سی، بڑا مشہور پنجاب دا او وزیر اعلیٰ گزرے ہے۔ رنجیت سنگھ نے ایک بار ارادہ کیتا کہ ہووے نا تے اسی قرآن دیاں آیتاں نہ بدل دئیے، انہیں اپنے وزیر بلائے تے کہنے لگا انج کریے کہ ساڈا اپنا دور حکمرانی تے ساڈی تے قرآن دیاں کو آیتاں چ رد و بدل کر دئیے۔ ایک بابا وڈیرا جا اٹھ کے کھلو گیا، انہیں آکھیا کریں گا کی؟ کہنے لگا سی زیراں دیاں زبراں تے زبراں دیاں زیراں تے آیتاں وچ کچھ چیزاں خود شامل کر لواں گے۔ بابا ہنس کے کہنے لگا کیونکہ عقل نو ہاتھ مار، کہنے لگا کیوں؟ کہنے لگا او ورکیاں تو تے بدل لویں گا تے آ حافظاں دے سینے چ کون بدلے گا؟ نکے نکے حافظاں دے سینے چ کون زیراں زبراں کرے گا؟ انہیں حفاظتاں دے ذمہ داری آپ لے لئی، فرمایا میں حفاظت کراواں گا تے انج کراواں گا۔ میں گل سناواں، ایک دن اللہ دے نبی حضرت
موسیٰ علیہ السلام تورات پڑھ رہے تے تورات وچ کملی والے دی امت دیاں شاناں آئیاں نا جدوں تے آپ نے پڑھیا کہ اس امت دی اے بھی شان ہوے گی کہ وہ قرآن مجید پورا حفظ کرے گی. آسمان تو اللہ نے 4 کتابیں نازل کیتیاں، تورات، زبور، انجیل اور قرآن. صحائف بھی نازل کیتے. پچھلیاں تینوں کتاباں دے صرف جڑے نبیاں تے کتاباں نازل ہوئیاں صرف او آپ او دے حافظ ہوندے سن. کوئی امت پچھلی اپنی کتاب دی اج بھی حافظ نہیں تے نہ اپنے دور چ کدے حافظ سن. صرف او نبی حافظ ہوندا سی جس نبی تے کتاب نازل کیتی جاندی سی. گرامی قدر حضرات، نبیاں نو کتاباں حفظ سن، امتیاں نو نہیں. موسیٰ علیہ السلام نے پڑھیا او امت ایسی ہوئے گی انہوں اپنی پوری کتاب حفظ ہوئے گی. عرض کی تھی یا اللہ آ امت میں نو دے دے. اللہ نے فرما تو آنو کے دے دے وکی میں دے دے وہاں تو محمد غلام نے عرض کی تھی جے اے امت میں نو نہیں نہ دینی پھر انج کر میں نو ہی محمد امتی بنا دے. یہ تھے انہیں بولنا جنہوں حضور نال پیار ہے، جنہوں فخر ہے کہ میں سرکار دا غلام ہاں. وہ موسیٰ تے دعا کرن یا اللہ میں محمد امتی بنا دے. اتنا بڑا اجتماع سچی دوستو تساں یا میں دعا کیتی سی کہ یا اللہ سان نبی دا غلام بناویں. اساں تے دعاواں بھی نہیں کیتیاں تے رب نے پھر بھی محمد دا غلام بنایا ہے. اللہ دے نبی حضرت عزیر علیہ السلام 100 سال ستے رہے. سارے بولے کتنے سال؟ 100 سال ستے رہے. آپ جس دن غار دی اندر گئے، جنگل دی اندر گئے، نوجوان اس دن آپ دے گھر بیٹا پیدا ہونے والا سی. آپ جدو گئے نوجوانوں 100 سال سو کے جدو واپس آئے کہ نوجوانوں آپ دا پتر جوان ہے کہ باپ جوان ہے، پتر بڑے رائیوں گے آئے. نوجوانوں قوم نے آگے اچھا میں عزیرہ لوگوں نے اچھا عزیروں کا تورات زبانی یاد سی کہ توانو بھی زبانی یاد ہے تو سناؤ. انہوں نے ایک سامنے کتاب رکھ لئی، عزیر تلاوت شروع کی تھی. ساری تورات جدو زبانی سنائی کہ لوگوں نے اچھا عزیر اللہ کا پتر ہے، انہوں تورات زبانی ہوندی ہے. اور پچھلے نبیوں نے اپنی کتاب زبانی یاد میں انہوں سنائیاں کہ قوم نے آکھیا جڑا کتاب زبانی یاد کرے وہ اللہ دا پتر ہوندا ہے. اللہ نے فرمایا کملی والے او تے نبیوں نے یاد سن کہ تے نکے نکے بچیاں نے یاد کرا. تے نکے نکے بچے نبی نے تورات زبانی سنائی تے قوم ایڈی حیران ہوئی. او پوری تورات زبانی یاد ہے، یہ تے کوئی رب دا پتر ہی ہے. کیونکہ انہاں کو یاد نہیں سنا ہوندی ہاں. تے جدو آئی نا کملی والے دے غلاماں دی واری میں تھوڑا دی حفاظت سناؤں پھر رب نے پتا کیویں حفاظت کی تھی، کیویں حفاظت کی تھی. حضرت امام محمد فقہ دے بہت بڑے امام نے، بچپن سی تے سونے بڑے سن. چھوٹے جی عمر تے حضرت امام ابو حنیفہ دے نا مدرسے آئے. اس طرح مدرسے آ کے نا تے حضرت امام ابو یوسف بیٹھ کے پھر پڑھ دے تو انہاں دے کندھے تے ہاتھ رکھ کے کہندے نے امام صاحب کیڑے نے؟ انہاں آکھیا او استاد جی بیٹھے نے. استاد دے کول جا کے نا تے چھوٹا جا بچہ امام محمد اجے بچے نے تے قریب جا کے کہندے نے استاد جی کا مسئلہ دسو. امام ابو حنیفہ نے فرمایا مسئلہ پوچھو. کہنے لگے ایک بچہ نابالغ ہوئے تے عشاء دی نماز پڑھ کے سو جائے تے صبح فجر تو پہلے وہ بالغ ہو جائے تے عشاء دی نماز دوبارہ پڑھے گا کہ نہیں؟ فرمایا پڑھے گا. اے بچے نے اوتھے جا کے نا تے نیت کی تے عشاء دی نماز دوبارہ پڑھی. امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ کے فرماتے نے کوئی وڈا ہی بندہ بنے گا. اے بچہ کوئی وڈا ہی بندہ بنے گا. امام محمد نے روز محفل چ آ جانا. ایک دن کہنے لگے استاد جی میں بھی پڑھاؤ، میں بھی قرآن پڑھنا ہے، میں بھی نبی دا دین پڑھنا ہے. امام ابو حنیفہ نے فرمایا میرے مدرسے دا اصول ہے نہ انہوں دین سکھانا جڑا پہلے قرآن حفظ کر کے آوے. جا بچیا پہلے قرآن حفظ کر کے آ پھر میں تینوں نبی دا دین سکھاواں گا. 7 دن بعد پھر آ گئے کہنے لگے استاد جی داخل کرو میں حفظ کر آیا.
کنے دنوں وچ اچھا بولے جی کنے دنوں وچ 7 دن بعد آ کے کہندے نے جی حفظ کر آئے ہیں جی انہیں کیسے انتظام کیتے نے 7 دن بعد آگے سونے بڑے سن تو کچھ بہت ہی سونے سن امام ابو حنیفہ داخل بھی اسے واسطے نہیں سن کر دے سونا بڑا ہے بار بار دے چہرے تے نظر پہن دی آپ نے تے شرط ہو رکھی کہ چلو 2 4 5 سال لگ کے حفظ کر کے آوے گا بڑا ہو جائے گا کو چہرے تے داڑھی آ جائے گی کو بال آون گے پھر داخل کرا گے 7 دن بعد پھر آگے حفظ کر آئے ہیں استاد جی فرمایا سونا تو بڑا ہے تیرے پورے وجود وچ عیب ہی کوئی نہیں کوئی تے عیب ہوئے تینوں نظر نہ لگ جائے ابو جی نو بلا کے لیا ابو جی نو لے کے آئے ابو جی نو فرمایا دی ٹینڈ کرا دے یہ دی ٹینڈ کرا یہ دی کوئی عیب تے ہوئے یہ دے بال منڈوا دے ٹینڈ کرا کے آئے تے ہور سونے لگن لگ پہ ایڈے سونے کے کول ایک شاعر بیٹھا سی انہیں فوراں ایک شعر لکھیا تے شعر عربی چلے کے پتہ کی کہندا ہے کہندا لوگاں نے او دی ٹینڈ کرائی کہ او سونا نہ لگے پر لوگاں نو نہیں پتا او دے چہرے تے رب نے دن بھی رکھیا تے رات بھی رکھی ہے دن مطلب چہرے دا نور تے رات وال کالے او دے چہرے تے رب نے دن بھی رکھیا تے رات بھی رکھی ہے رات تے اتار دیتی جے دن ہی رہ گیا جے اور سونا لگن لگ پیا رات اتر گئی تے دن باقی رہ گیا اور زیادہ سونا لگن لگ پیا او امام محمد رحمت اللہ علیہ جنہیں 7 دن سے قرآن حفظ کیتا پھر نبی دا دین پڑھیا کہ سونا ایڈا امام جدو گلی چو گزر جائے تے یہودی ویکھ کے کہندے نے اسلام دا نکا محمد ایڈا سونا بڑا محمد کنا کو سونا اسلام دا نکا محمد ایڈا سونا ہے بڑا محمد کنا کو سونا ہوئے گا اور رب نے قرآن دیا جدو حفاظتیاں دے ذمہ داری لے لئی نکے نکے بچے 4 سال دے بابیاں دیا غلطیاں کٹ دیں دلے اچھا بولو سبحان اللہ گرامی قدر حضراتوں نے انج دیا حفاظتہ رب نے اپنے قرآن دیا کیتیاں امام ابو حنیفہ رحمت اللہ علیہ ایک قرآن پاک دنے پڑھ دے سن پورا قرآن ایک قرآن مجید رات نو پڑھ دے سن رمضان شریف آپ 61 قرآن پاک پڑھ دے سن کتنے ایک دن پڑھ دے سن ایک رات نو پڑھ دے سن تے پورا رمضان شریف ایک قرآن پاک پوریاں تراویحیں چ پڑھ دے سن یعنی دن تے رات نو 60 قرآن پاک تے ایک تراویحاں والا 61 قرآن مجید آپ نے پڑھنے میں کتابہ دے اندر پڑھیا آخری ویلا آیا اپنے پتر نہ بلا کے فرمان لگے پتر جیڑی 4 پائی تے میرا انتقال ہونے لگائی جیڑی جگہ تے میں مرن لگا کتے میرا وصال ہونے لگا کسی جگہ بیٹھ کے میں 7,000 قرآن پڑھے 7,000 مرتبہ قرآن پڑھیا میں تھے بیٹھ کے اج تھے میرا وصال ہونے لگا گرامی قدر حضرات اسلام دے قرآن دیا رب نے انج حفاظتہ کیتیاں ایک رات ایک رکعت پورا قرآن پڑھنے والے لوگ ایک قرآن اللہ دی ایسی کتاب 15 صدیاں گزر گئیاں زیر تے زبر دا بھی فرق نہیں آیا تے اے نہیں کہ صرف الفاظ دا ہی رب کعبہ دی قسم قرآن دی تاثیر دا بھی فرق نہیں آیا اج بھی قرآن پڑھے دل دہل نہیں جاندے جدو آیا نا قرآن تے طفیل بن عمر دوسی ایک بہت بڑا سردار سی دوس قبیلے دا آیا مکے تے ابو جالو دے کنہ چو روئی دے کے آکھیا جننے دن مکے رمیں اپنے کنہ چو روئی نہ نکالنی کہنے لگا وجہ کیے کہنے لگا اتھے کہ محمد نام دائے او جدو بول دائے نا تے پتھر کلمہ پڑھ دے نا تے جے او دی آواز پہ گی نا تیرے کان چو قرآن پڑھن دی تے ہے تو چودھری ہیں اپنے قبیلے دا سردار ہے شاعر بھی بڑا وڈا ہے پر ایک گل یاد رکھیں جے او دی آواز پہ گی نا تیرے کنہ ویچ تے چودھر جاندی رہنی ہے او دی غلامی کرنی پہ جانی ہے اے یاد رکھی چودھر جاندی انہیں ڈر کے کان چو روئی لے لئی تو فیل کہتا میں جتنے دن مکے رہا میں کان چو روئی رکھا کتنے محمد دی آواز نہ پہ جائے کہتا ایک دن میں کعبے دے کولوں گزر رہا
چروی رکھن دا بھی خیال نہ رہا ادھروں کہندا میں کعبے کولوں گزریا ادھر کملی والے قرآن پہ پڑھدے نے میرے نبی دی آواز او دے کنا دے اندر قرآن دی گئی تے آواز سیدھی دل دے اندر چلی گئی میرے نبی نماز پڑھ کے ٹر پے تو پھیل پیچھے پیچھے ٹرتا جا رہا ہے میرے نبی حجرے دے اندر جان لگے تے رو کے کہن لگا سونیا نالے نینا دا تیر مارے نالے ویکھ گئی میرے نبی حجرے چ بلایا کہنے لگا ذرا مینوں قرآن سنایا میرے نبی نے قرآن سنایا انہیں کلمہ دیا پھر کے کلمہ پڑھیا کہ کلمہ پڑھ کے کہنے لگا میں قبیلے چلیا چودھریاں لوگ آکھنے اپنا دین بدل آیا کوئی نشانی دے دیا جیڑی میں نویں دین دی نشانی لے کے جاواں کہ لوگاں نوں دساں میں چنگا دین لے کے آیا نبی پاک نے دے چہرے تے ہاتھ پھیریا اودے ماتھے چ نور دی لاگ نکلی فرمایا جا نشانیاں کی کرنیاں نے کدھروں لنگدا جاوے گا لوکی آکھن گے محمد نشانی پہ آؤں گا جا جدھروں لنگدا جاوے گا اچھا بولے جو سبحان اللہ جدو قرآن دی تاثیر ایک تیرا میرا کلام تے نہیں نا بھائی کسی بندے نو اللہ نہ کرے کو مندہ بولے کو گالی دے دے تو دا رنگ لال نہیں ہو جاندہ تے جے تعریف کریے تے مسکرا پہن دینا یار بندے نو مندہ بولیے تے او دا رنگ پھر بھی اڑ جاندہ ہے چنگا بولیے پھر بھی دے چہرے دے تاثر بدل جاندے نے تے بندے دے کلام چ اتنا اثر ہے تے جڑا رب دا کلام ہے جڑا ہووے رب دا کلام جدو اللہ دے قرآن نازل ہو رہا سی نا تے ایک عرب دا شاعر انہیں ویکھیا میری قوم بت پرستی کر دی انہیں سارا مکہ چھڑیا تے او جا کے غار چ ڈیرے لاگے شاعر سی نا او دے شاگرداں نے جا کے عرض کی تھی استاد جی جے تسی غار چ رہنا ہے تے ساڈی استادی کون کرے گا کون سانو شعر لکھنے سکھاوے گا انہیں آکھیا کہ انج کریا کرو تسی شعر لکھ کے لے آیا کرو تے غار دے اندر سٹ دیا کرو میں پڑھ کے درست کر کے کاغذ بار سٹ دیا کرانگا لو جی شاگرداں روز غزل لکھ کے کچھ شعر لکھ کے لے ہونا انہیں غار دے اندر سٹنا وہ اندر عبادت کر رہے ہیں انہیں شعر پڑھنا انہیں درست کرنا وہ دی نوک پلک درست کر کے انہیں کاغذ لپیٹ کے باہر سٹ دینا شاعر استاد اپنے شاگرداں دی اس طرح استادی کر رہا جدو سورۃ کوثر نازل ہوئی نا کیا بولے ہو سبحان اللہ اللہ نے قرآن نے فرمایا سورہ کوثر کاغذ پہ لکھ لئی انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر لکھ کے جا کے نقاب دے اندر سٹے آؤ تے کہنے لگا استاد جی ہم شعر لکھ کے لے آیا ہوں یہ چوتھی لائن لے کے بھیجے آ جائیں یہ درست کرے آ جائیں انہیں بھی کاغذ باہر سٹے آؤ شاگرد نے جدو کھول کے ویکھے آؤ تے او دے اوپر لکھے آسی انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر ما هذا قول المسلم یہ بندے دا کلام ہے ہی نہیں ما هذا قول البشر یہ بندے دا کلام ہی نہیں اچھا بولو سبحان اللہ انی تاثیر رب دے کلام ہے انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر ما هذا قول البشر انہاں کہا ہے بندے دا کلام ہی نہیں یہ بشر دا کلام تو نہیں گرامی قادر حضرات قرآن نے کوئی 1 2 5 7 10 نہیں میرے کو ہزاراں واقعات لکھے پڑے میں سناواں تے آواں مگر چونکہ وقت مک گیا میں آخری حضرت فضیل بن عیاض
بہت بڑے اللہ دے ولی، بہت بڑے ولی، بڑے بڑے ولی امام احمد بن حنبل ورگے آپ کی زیارت کرنا ہوں دے سن۔ حضرت فضیل بن عیاض جدو ولی نہیں سن اے ڈاکو سن، ڈاکے مار دے سن، تے ڈاکو بھی اتنے بڑے سن کہ شام ویلے اعلان کر دیتے سن کہ آج میں فلاں گھر ڈھاکہ مارن جانا ہے، جے کوئی روک سکتا تے روک لوے، یعنی دن نو اعلان کر دینا کہ میں فلاں گھر ڈھاکہ مارن واسطے جانا ہے، کسی دی جرت نہیں ہوندی کہ کوئی روک سکے۔ ساری زندگی ڈاکے مار دیا گزر گئی، ادھی رات ویلے ایک گھر وچ چوری کرن گئے تے دیوار دے اوپر چڑھے اندر کوئی قرآن دی تلاوت پیا کردا سی تے او آیت قرآن دی پیا پڑھدا ہے۔ اللہ نے فرمایا الم یعن للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ، تے قرآن دی آیت دا ترجمہ ہے سی کیا ایمان والیاں تے ویلا نہیں آیا کہ انہاں دے ذکر اللہ انہاں دے دل اللہ دے ذکر والے آ جان، انہاں دے دل اللہ دے ذکر والے آ جان، کیا ایمان والیاں تے ویلا نہیں آیا کہ کوئی آیت سنی دل دی دنیا بدل گئی، دیوار تے بہ کے روئی جا رہے روئی جا رہے روئی جا رہے تے نالے کہندے نے او ویلا آ گیا ہے جی آ گیا جی ویلا، مومناں دے دل اللہ دے ذکر والا آگے نے جی۔ ایک کوئی آیت سنی، ایک کوئی آیت اتھو ہی دیوار تو واپس پلٹے۔ ایک دن پتر نے گود وچ بٹھا کے پیار پہ کر دے، چھوٹا جا بچہ تے بچہ بول کے کہندا ابو جی میرے نال پیار کر دیو، فرماندے نے پتر بڑا ہی کرنا، تے پتر کہنے لگا اللہ نال بھی کر دیو، کہنے لگے اللہ نال بھی بڑا ہی کرنا، تے نکا جا پتر بول کے کہنے لگا ابو جی ایک دل وچ دو پیار کیویں رہ سکدے؟ آپ نو خیال آیا اے بچہ نہیں پیا بول دے وچ کوئی پیا بول دا ہے، اسے ویلے بچے نو گودی تو اتاریا، جا کے تے گرامی قدر حضرات اللہ دی عبادت شروع کی تھی۔ پھر او بھی ویلا آیا کہ ایک دن وضو کر دیں آپ نے دو واری بازو دھو لیا، تین واری نانا دھویا، دو واری دھویا تے نماز پڑھ لی، تے راتی خواب چ کملی والے آگئے تے حضور خواب چ آ کے فرمان لگے یاری میرے نہ لائیا تے میری سنت ہی چھڑ دیتی ہے، یاری میرے نہ لا کے میری سنت ہی چھڑ دیتی ہے۔ اٹھ کے تے رون لگ پے تے اکھ لگے کملی والے تیری سنت دا کفارہ انج کرانگا کہ ہون روز رات نو 500 نفل پڑھیا کرانگا، پورا سال 500 نفل، پورا سال ہر رات 500 نفل پڑھ دے رہے۔ پھر او بھی ویلا آیا تے بدلیا کنے قرآن دی ایک آیت نے، ایک آیت نے کدے پڑھ کے ویکھتے صحیح۔ اج دو گھراں چو گانے دی آواز ہوندی ہے نا گلی چو گزرا رب کعبہ دی قسم میں سوچی پہ جانا مسلمان دا گھر ہے، اتھو تے قرآن دی آواز ہونی چاہیے دی سی، اتھو تے گلی چو قرآن دی آواز ہونی چاہیے دی سی۔ یہ تیرے گھر بھی چو گانے دی انڈیا دی آواز آندی ہے نا بار گلی ویچ، پھر ایک باری گریبان چو چھاتی پا کے سوچی ضرور کہ رب دے یا تے قرآن نے منو قبول نہیں کیتا تے یا میں قرآن نو قبول نہیں اجے کیتا، تیرے بیڑے جو گلی وچ گانے دی نہیں قرآن دی آواز ہونی چاہیے۔ اللہ تبارک و تعالی سانو قرآن دا فہم اور قرآن دی محبت صاحب قرآن دی محبت عطا فرمائے، آمین۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔